اک اونٹ دی رسی آ جی دوئے نال بنھی ہوئی، دوئے دی تیئے نال۔ ایداں پورا قافلہ بنایا۔ کسے دور دے وچ اونٹ ایداں ای ٹردے ہوندے سی۔ بسم اللہ جی، گاواں مجھاں ساری عمر چ پہلی واری زندگی چ ڈاچی چون لگا۔ بسم اللہ جی، ہاں جی۔ قیمتی شے دکھان لگا، ایہنوں جگنی سددے آ جی۔ میں کہیا سی نا تہانوں کتے وکھاواں گے جگنی، ایہہ چاندی دی ہے جی۔ اچھا، اچھا۔ ایہدا جی کوئی لگیا کی منگدے مونگدے کی جی، ایہدا کوئی پتہ؟ ایہہ ڈاچی لے لئی اساں۔ اچھا، ماشاءاللہ جی، مبارک ہووے۔ ایدھر دکھاؤ جی۔ ایہہ نسلی ہوندے نیں۔ اچھا۔ نسل نسل ہوندی، کوئی مڑیچا، کوئی سندھی، کوئی دیسی۔ کیہڑی کیہڑی نسل؟ مڑیچا، سندھی، دیسی، مدری ڈولی دا سارے نسلاں ہوندیاں نیں اک جی۔ تسیں جیہڑا مل لاندے آ، اوہ جنے دی ڈاچی ہے، اونے دا لا رہے آ نا، مل صحیح لا رہے آ تسیں؟ اسیں، ہاں جی۔ اساں ولوں وادھو پئے لیندے آں، اگلے نہیں مندے۔ ہاں، بابا جی کہندے مل اسیں پورا لا رہے آں، بندے دے نہیں رہے۔ کوئی لاندا یار، ایہہ دو ویچ کے آئے، 1 کروڑ تے 75 لکھ دیاں۔ اچھا۔ ساڈیاں تاں 10 10، 12 12 لکھ لاندا ہے۔ ایتھے میرے کول آ، ایتھے۔ ماشاءاللہ۔ تے آہ کڈھائی کاہدے نال کیتی ہوئی ہے جی؟ ایہہ قینچی نال کیتی ہے جی۔ اچھا، ایہنوں کنا کو ٹائم لگا ایہنوں؟ ایہہ 2 دن لا دتے آ۔ اچھا، قینچیاں نال۔ السلام علیکم۔ اوہ کہندے آ بئی اٹھاں والے ٹر جان گے، سسیے جاگدی رہیں، نیند اج دی رات نہ مانی، نی سسیے جاگدی رہیں۔ جداں پنوں نے سسی دے تھل چ آ کے جھٹ اجکیا سی تے جھٹ دی جھٹ اجک کے تے فیر ٹر گیا سی۔ ٹر گیا۔ ایداں ای سالی بسالی میلہ آندا، میلہ محمد پناہ رحمت اللہ علیہ۔ بڑی دنیا جاندی اس میلے نوں۔ ایہہ وی سال پچھے جھٹ دی جھٹ آ، ایتھے رونقاں لگدیاں۔ میلہ منڈی آ، ایہدے وچ ہر ڈنگر آندا ایتھے، کہہ لو بئی مجھاں دا وکھرے، بکریاں دا، گھوڑیاں دا، خچراں دا، کھوتیاں دا وکھرے وکھرے میلہ۔ تے اسیں جتھے اس ٹائم کھلوتے آں، ایہہ ڈاچیاں دا ایتھے میلہ منڈی ہے۔ ہر منڈی میلہ نہیں ہوندی، پر ہر میلہ منڈی ضرور ہوندا۔ کداں بئی تسیں دیکھ لو بئی اوہ 2-3 دن دا ایہہ میلہ، اوہی جھٹ دی جھٹ، پر ایہہ جھٹ دی جھٹ دے وچ کروڑاں روپیاں دا ایتھے کاروبار ہونا۔ بندیاں نے پیسے خرچ کے وی بے حسابے جانے، ایتھوں کما کے وی بے حسابے لے جانے۔ کوئی ویچن آیا، کوئی خریدن آیا۔ جتھے ویچیا خریدیا جاوے، بس اوہی منڈی آ، اوہی میلہ۔ ساڈے مگر نا جی اوہ جا رہے آ سجا کے اونٹ۔ جماعتاں آندیاں رل رل کے۔ نا نا، جماعتاں آندیاں تے اوہ جماعت لنگھ رہی۔ اونٹ سجائے ہوئے آ، تہانوں وکھانے آں۔ واہ بھائی واہ۔ سپیکر والا بندہ اتے بیٹھا، جیویں پنوں دا قافلہ لنگھیا سی، اوداں قافلہ بنا کے حاجی شیر دا جماعت بنا کے جا رہے۔ اٹھ سجائے ہوئے بڑے آ۔ بڑے سجائے آ۔ خرچہ کیتا آ۔ ہاں جی۔ تہانوں وکھانے آں چڑھدے ای۔ واہ بھائی واہ۔ اک اونٹ دی رسی دوئے اونٹ نال بنھی۔ اک اونٹ دی رسی آ جی دوئے نال بنھی ہوئی، دوئے دی تیئے نال۔ ایداں پورا قافلہ بنایا۔ کسے دور دے وچ اونٹ ایداں ای ٹردے ہوندے سی، اک دی پوچھ دوئے دے منہ نال بنھی ہوئی۔ بڑا سواد آ رہیا اونٹاں نوں دیکھ کے۔ واہ بھائی واہ، بڑے گانے۔ واہ بھائی واہ۔ بڑے پھل بوٹے کڈھے ہوئے اونٹاں دے اتے، بڑے خرچے کیتے ہوئے، تہانوں وکھانے آں، اک واری آہ ویکھ لو۔ واہ بھائی واہ۔ ایداں لگدا کوئی، ایداں لگدا جی جداں کتے عرباں چ پھر رہے آں، گنتی نہیں ہو رہی اونٹاں دی۔ تے اونٹ وی چنگے نسلاں والے، قداں کاٹھاں والے اونٹ۔ ایہہ ساڈے راوی دے اونٹ آ جی، جیہڑے تہانوں ایس ٹائم دکھا رہے آں، راوی دے۔ جیہڑے بہاولنگر والے آ، اوہ چن پیر والے پاسے بہتے آندے آ۔ محمد پناہ دے میلے تے ساڈے راوی دا اونٹ آندا۔ ایہہ راوی دی نسل آ جیہڑی دکھا رہے آں۔ بڑی مہنگی نسل اونٹاں دی، بڑے قیمتی اونٹ آ ایتھے جیہڑے آئے ہوئے۔ لے جی، اوہ لنگھ گیا قافلہ۔ ہیں؟ ایداں قافلہ لنگھ گیا سی جی پنوں دا، جھٹ دی جھٹ۔ ہاں، بس اوہ اکھ لگ گئی۔ بتھیرا عطاء اللہ نے بڑا کہیا جاگدی رہیں۔ اوہدے گل سمجھ چ نہ آئی۔ سمجھ نہیں۔ ہاں جی۔ تاں ہی کہندے میلہ اے پل دی پل۔ میلہ پل دی پل آ جی۔ ہاں جی، ایہہ پل دی پل ہی بندا سال چ دو دن۔ اچھا، جیہڑا رونق آ دنیا دی، اوہ اوس پاسے آ۔ جے کوئی حساب لگیا تہانوں وکھانے آں۔ ایہہ ڈاچی ایہہ نہیں بئی اینیاں کو آئیاں ہوئیاں، جنی کو ایتھے کھلوتیاں، اینیاں کو وکھرے وکھرے ہر تھاں تے کھلوتیاں، ہزاراں دے حساب نال ڈاچیاں۔ ایہہ تاں کہہ لو بئی اسیں اک پاسا تہانوں دکھا رہے آں۔ ہاں جی، اک سائیڈ۔ ہاں، گانہہ وی اسیں چل کے دکھاواں گے۔ السلام علیکم، تسیں کیہڑی تھاں توں آئے؟ ساہیوال، 949۔ اچھا، ساہیوال۔ 949۔ ویچن آئے، خریدن آئے؟ ویچن آیا۔ اچھا، کتھے آ ڈاچی؟ اوہ کھڑیاں ساریاں سامنے، ساریاں۔ اچھا، اچھا۔ کوئی وکی آ؟ ہاں۔ کنے کنے دی وکی؟ 10 لکھ دی، 20 لکھ دی، 15 لکھ دی، 14 لکھ دی۔ ڈاچی بیٹری تے آ؟ ڈاچی بیٹری تے نہیں، ڈاچی پٹھے کھاندی اے۔ کیا بات آ جی، جیہڑیاں بیٹریاں والیاں کاراں نا، اوہ ایداں وک رہیاں۔ ماشاءاللہ، ڈاچی دی کنی عمر سی اوہدی؟ 6 سال دی۔ 6 سال دی۔ لیاری آ مگر پھل ددھ دیندی۔ سنے پھل ویچی اے؟ سنے پھل ویچی اے۔ اچھا، ماشاءاللہ، چلو مبارک ہووے۔ اسیں جی ایتھے تہانوں وکھانے آں، ڈاچیاں دے پھل وکھانے آں تے سوئیاں ہوئیاں ڈاچیاں ددھ دے رہیاں۔ اونٹھ بہتے آئے آ کہ ڈاچیاں بہتیاں آئیاں؟ ڈاچیاں زیادہ نیں، اونٹھ وی زیادہ نیں، دوویں مال ہی برابر اے۔ اچھا، برابر ہی اے۔ ہاں۔ چلو۔ ڈاچی تازی سوئی ہوئی اے جی، مگر بڑا سوہنا، اے نکا جیہا پیارا جیہا۔ مگر نکا جیہا۔ ہاں، واہ بھئی واہ۔ ماشاءاللہ جی۔ ہاں۔ واہ بھئی۔ ایہنوں کنا ٹائم ہویا جی سوئی نوں؟ ماڑی جیہی گل کرنی تہاڈے نال۔ سوئی نوں کنا ٹائم ہویا؟ 3 دن جی۔ ماشاءاللہ۔ ایہہ اونٹھ آ کہ اونٹھنی مگر؟ ایہہ اونٹھ ہیگا جی۔ اچھا، مگر بچہ اونٹھ دا؟ ہاں جی۔ چلو ماشاءاللہ، ددھ پی رہیا جی ایس ٹائم۔ ہاں۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ایہدا جی کوئی لگیا، کی منگدے مونگدے کی جی، ایہدا کوئی پتہ؟ ایہہ ڈاچی لے لئی اساں۔ اچھا، ماشاءاللہ جی، مبارک ہووے۔ ایدھر دکھاؤ جی۔ اچھا، ایدھر آ جاؤ، ڈاچی کول دکھا دیو۔ اچھا، ایہہ کیویں بنی جی ایہہ؟ ایہہ جی 8 لکھ دی۔ ماشاءاللہ، اللہ نصیباں دی کرے جی۔ اچھا، اچھا۔ ایہہ خصوصی طور تے تسیں اس میلے تے ڈاچی لین واسطے آئے؟ جی ہاں جی، اسیں سپیشل آئے آں جھنگ چوں۔ جھنگ دے وچوں خصوصی طور تے جی ڈاچی لین واسطے آئے جی۔ ہاں جی۔ تے لے لئی اے ڈاچی؟ جی، ڈاچی لے۔ ساڈے پورے پنجاب چوں بندے اس میلے نوں اڈیکدے آ، جنہاں نے ویچنیاں ہون اوہ وی، جنہاں نے خریدنیاں ہون اوہ وی، پورے پنجاب چوں آ کے ایتھے خریددے آ۔ بڑی برکت والی تھاں جی، بابا محمد پناہ رحمت اللہ علیہ، بڑیاں دے سودے اوتھے ہوندے، بڑا رزق کما کے بندے جاندے۔ تہاڈے پسند آئی ڈاچی؟ جی، جی، پسند آئی۔ تسیں ددھ واسطے لینی؟ جی، ددھ واسطے۔ اچھا، سانوں شوق اے ڈاچیاں دا۔ اسیں چنگی ڈاچی لینے آں۔ اچھا، ماشاءاللہ۔ ایہہ ڈاچی لئی اساں۔ اچھا، ایہہ ڈاچی کنا کو ددھ دے دیندی جیہڑی چنگی ڈاچی؟ تے ڈاچیاں من من ددھ ہی دیندیاں۔ اچھا۔ ایہہ تاں ہن فرقو فرقی اے، کوئی 10 سیر دیندی، کوئی 20، کوئی 25، کوئی 50۔ ایہدا مالکاں نے دسیا کنواں سوا وی کی؟ ایہہ تریے سوئے۔ تیجا سوا۔ تے ہن سوئی ہوئی تقریباً 2 دن ہو گئے نیں۔ اچھا، ہن 2 دن ہو گئے۔ جی۔ بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسیں کیہڑی تھاں توں آ جی؟ اسیں جی آئے آں پتوکی۔ پتوکی چوں۔ دیکھو جی، اودھر دیکھیو، بابا جی پتوکی چوں ڈاچی ویچن واسطے آئے سی تے بھائی ہونی جھنگ چوں خریدن آئے سی۔ دوواں دا رب نے ایتھے میل کرایا تے اوہ سودا۔ ایہہ جی پچھلے سوئے چ کنا ددھ دیندی رہی؟ ایہہ دیندی رہی 6-7 سیر اک ٹائم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بابا جی، تہاڈا تجربہ، ڈاچی بہتے توں بہتا کنا ددھ دے دیندی؟ ایہہ تے ڈاچی اوہ وی اے کیہڑی اے، 10-11 سیر ٹائم the وی دیندی۔ ماشاءاللہ۔ تے ایہہ کنا لمبا ددھ دیندیاں ایہہ؟ ایہہ سال پورا پیاندیاں، سال بعد نویاں ہوندیاں نیں۔ اچھا، ماشاءاللہ۔ تے ایس ٹائم ایہہ عمر چ کنی ہونی اے؟ ایہہ ہن عمر وچ تاں پوری جوان ہو گئی۔ اچھا، اچھا۔ جیویں اسیں گاواں مجھاں دا دنداں توں حساب لانے، ایہناں دا وی ایہی حساب اے؟ آہو، ایہناں دا وی دنداں دا۔ ایہہ ہن پورے دند کر گئی، تن۔ پوری جوان ہو گئی جناب، جوان۔ اچھا، ماشاءاللہ۔ تیجے سوئے ہونے۔ اچھا، تیجے سوئے۔ ایہہ پہلا سوا دوندی توں سوندی؟ نہیں، کھیری سوندی۔ اچھا، کھیری سوندی۔ واہ جی۔ 8 اک سال دی تے بابا ہوئی مڑ اس تے۔ نہیں، 8 سال دی تیجا سوا۔ ہاں، ایہنے کو ہو ہی گئے۔ سال بعد گبھن۔ بابا جی، سیانے بندے آ، ڈاچی دی عمر کنی ہوندی اے جی؟ کی کچھ کدی ایتھے بندیاں دی عمر دا نہیں پتہ ہیگا۔ نہیں، ویسے تجربے نال کنی؟ وی 8 سال دی پوری فل جوان ہو جاندی اے۔ جوان ہو جاندی۔ ہاں، ڈاچی سو جاندی۔ سو جاندی اے، اللہ پاک نوں پتہ، ہن عمر تاں ہن خدا کول۔ نہیں بابا جی، میں تہانوں گل سمجھا نہیں سکیا۔ میں کہندا نا، جیویں کسے شے دی اک بہتی توں بہتی عمر متھی ہوندی وی اینی کو آ ہن جیویں ایہہ ڈاچیاں سر، ایہہ پتہ سانوں۔ بندے دی عمر دا کوئی پتہ نہیں، کئی اوہ 100 سال۔ 20-22 سوئے کرماں دیاں خوراک ملے نا۔ ہاں جی۔ ایہہ معلوم ہوسے بھئی ہر دوسرے تیسرے سوئے۔ اس طرح معلوم ہوندیاں۔ اچھا، ماشاءاللہ۔ انہاں دیاں وی نسلاں ہن۔ نسلاں آپو آپ۔ ہاں، ڈاچیاں دی وی نسلاں ہن۔ 20، 22 سوئے بڑی عمر ہے جی۔ سو کے جناب موڑی خوراک ہووے ڈاچی تے ڈاچی جناب موڑی معلوم نہیں ہوندی۔ ماشاءاللہ۔ ہر سال لیاری ہوندی ہے، اک سال سوئی تے دوئے سال اٹھ پایا، دوئے سال مڑ لیاری ہو گئی۔ ماشاءاللہ۔ تسی بابا جی کیہڑی تھاں توں؟ اسی 175 چوں، تھانہ موچی والا، ضلع جھنگ۔ اچھا، جھنگ توں۔ جی ہاں۔ نال ہے۔ اچھا، ماشاءاللہ۔ آپ ہی لئی اے، میرے بھرا وی لئی اے۔ اچھا، اچھا، اچھا۔ جی۔ تسی اگے وی رکھدے آ ڈاچی؟ ہاں، ساڈے کول کھڑیاں ہن۔ اچھا، ماشاءاللہ۔ جی ہاں۔ بڑی مہربانی جی، بڑا مبارک ہووے جی سودا تہانوں۔ مبارک دے۔ رب تہاڈے شوق دی رکھی آ ساڈا جی، شوق واسطے۔ دودھ پیندے آں جناب، اگوں پیویندے آں۔ ایہہ ڈاچی دا دودھ پیونا بننا ثواب ہے۔ آمین۔ ایہہ یکران ہے، جیہڑا کسے ہو جاوے، ضعف ہو جاوے، جوڑ دکھدے ہون، تاں ڈاچی دا دودھ کول پی لینا۔ ہاں، ہاں۔ میرا بیٹا، اوہنوں اللہ پاک شوگر فری ہے۔ شوگر والا جیہڑا بندہ ہووے، ہاں جی۔ اوہنوں اللہ پاک نوں بلا دیندا ہے۔ ماشاءاللہ۔ اگر ایہدی کدی جاگ پی جاوے، ٹھڈی جاگ جیویں دہی ہوندی مجھ گاں دی۔ ہاں جی۔ جیڈی گرمی ہووے، ہاں۔ اینی برف پا کے اوہ پیندا رہنا، تینوں پتہ لگسی بھئی میں کی برف ہی لگا بیٹھا۔ واہ، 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 واہ۔ ایہہ نبی پاک ساڈے دی سنت ہے جناب۔ سبحان اللہ۔ ایہہ اونج ہی پیارا مال، اونج ہی پیارا مال۔ پیارا مال ہے، کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ جیہڑے قلعے کھلو، اوہ قلعے نوں رنگ لگ جاندا ہے میرا بیٹا۔ واہ، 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 واہ۔ اللہ پاک کرم کریندا ہے، آمین۔ ایہدی معرفت ہے، ثواب ہے۔ آمین، ثواب ہے جی، ثواب ہے۔ ایہہ ایسا رزق ہے، گڑ ہووے، ایہہ ڈاچی ہووے، بننی، واہ، واہ۔ ثواب ہے، سنت ہے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ ساڈی سنت ہے ساڈے نبی پاک دی۔ اس معرفت دی اس تے چڑھیا، ہائے۔ اتھے سانوں پیاریاں لگدیاں۔ واہ، واہ، واہ۔ اساں بلوچ قوم نوں پیاری بڑی ڈاچی لگدی ہے۔ اینوں رکھن والے وی پیارے۔ جی ہاں۔ ہاں جی۔ اسی قوم بلوچ جتنے ڈاچی کوں وکھانا، سمانا، ہن اسی لینی ہک آئی۔ ہاں۔ اسی کل دے آئے شوق توں میلہ ویکھدے ودے آں۔ ہاں۔ ڈاچیاں ویکھدے ودے آں۔ ہاں، ہاں۔ راتی ستے نہیں سے، دینے نہیں ستے، صرف ویکھ کے خوش ہوندے ودے آں۔ ماشاءاللہ۔ اللہ پاک اس طرح سانوں مال پیارا لگدا ہے۔ جی۔ تے اللہ پاک ساریاں نوں اس طرح پیارا رکھے، ساڈے نبی دا مال ہے۔ آمین، آمین۔ پیارا مال ہے جناب۔ بڑی مہربانی جی، اللہ تہاڈے نصیباں دی کرے بابا جی، اللہ تعالیٰ تہانوں صحت تندرستی دے۔ بیٹا، بڑی مہربانی، بڑی سیانیاں گلاں کیتیاں جی، بڑی مہربانی۔ بچہ بندے دا ہووے، ڈاچی دا ہووے، پیارا لگدا، اوہدے تے پیار آندا۔ تے آہ بھائی ڈاچی چو وی رہیا۔ ہاں۔ السلام علیکم جی۔ ڈاچی کھلو کے چو ہوندی جی۔ ایہہ مجھ گاں والی موج نہیں ہے بھئی ہیٹھاں بہہ کے۔ لاگے دکھا دیو جی۔ ماشاءاللہ۔ ایہہ کنے کو دناں دی سوئی ہے جی؟ 2 مہینے دی۔ 2 مہینے دی سوئی؟ ہاں، 2 مہینے دی سوئی۔ اچھا، ماشاءاللہ۔ ٹھیک۔ واہ جی۔ کیہڑی تھاں توں آئے آ جی تسی؟ اسی خانیوال۔ خانیوال توں؟ محسن وال اڈے توں، خانیوال۔ تے ایہہ جدوں تسی خانیوال توں آئے آ، ٹر کے آئے آ؟ ہاں۔ اچھا، اودھروں بچہ دھکا لا رہیا بالٹی نوں۔ دودھ پی رہی ہے۔ ہاں۔ دودھ پی رہی ہے۔ اچھا، خانیوال توں تسی کنے دن ہو گئے ٹریاں نوں؟ سانوں اج چوتھا دن ہو گیا۔ اچھا، چوتھا دن ہو گیا جی، میلے کر کے اوتھوں ٹرے آ۔ ماشاءاللہ، مال بہتا، فیر اوہ ٹرکاں تے تاں نہیں آندا، کہ نہیں؟ نہ، آندا کوئی کوئی آندا ہے، بس جیہڑے دور دے نیں اوہ آندے ٹرکاں تے۔ اچھا، تسی ٹر کے آئے؟ اسی ٹر کے آئے۔ خانیوال دور نہیں ایتھوں؟ ہاں جی، ہیگا ایتھوں 80 کلومیٹر۔ اسی ہن قصوروں چل کے آئے آں ٹر کے۔ اچھا، تسی قصوروں؟ قصوروں۔ کنے جانور لے کے آئے؟ جانور ساڈے کول ہیگے سی، 30 جانور سی۔ بسم اللہ، بسم اللہ۔ وڈے اونٹ سی ساڈے، آہ جیہڑی ہن جماعت گئی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ 30 اونٹ قصوروں چل کے ایتھے آئے نیں۔ واہ جی واہ۔ تے آہ جیہڑے اگے ایتھے اونٹ آئے نیں، اوہ بابے حاجی شیرو آئے نیں۔ اچھا۔ بابے حاجی شیرو، آہ وڈی جماعت سی۔ ایہہ وی ٹر کے آئے نیں۔ جیوندے وسدے رہو جی۔ اسی سواد دیکھنا جی کیویں دا۔ ہاں، ایویں دو گھٹاں دکھایو جی۔ تے دس رہے جی، ایہہ قصوروں آئے آ، خانیوال توں آئے آ، ٹر کے، جماعتاں بنا کے۔ ہاں، بڑی رونق لگی ہے جی۔ ایہہ کنے دن ایتھے رکن گے ڈاچی؟ ایتھے اسی اج 3 دن ہو گئے سانوں رکے نوں۔ تے صبح ہو کے تے فیر پرسوں نکل جاواں گے ایتھوں۔ آہ مینوں دھار مارن دیو جی۔ دھار مارن دیو جی۔ بسم اللہ جی، گاواں مجھاں ساری عمر، پہلی واری زندگی چ ڈاچی چون لگا۔ بسم اللہ جی، ہاں جی۔ ماشاءاللہ، بڑی پولی دھار ہے جی۔ دھار بڑی پولی ہے جی، ایں۔ ایہہ ہن تسی پی لو۔ زور نہیں لگدا۔ پینا؟ ہاں جی، میں پینا جی۔ پی لو، پی لو۔ بسم اللہ۔ سبحان اللہ جی۔ ہور کیا بات۔ ہور پی لو۔ پی لو جی، تسی پی لو۔ اودھروں بچہ چنگ رہیا جی، ایدھروں سارے اپنا اپنا مقدراں دا گھٹ گھٹ پی رہے ایدھر۔ آہ دیکھو جی، بچے کھلوتے کڈے سوہنے لگدے۔ نکے نکے بچے بڑے سوہنے جی۔ تے نا جی آندا، پیار آندا ایہناں تے۔ ہاں جی۔ ہاں۔ آہ کلی تسی پائی ہوئی ہے جی؟ نہیں جی، ساڈی نہیں۔ ایدھر آ بھائی ہونا۔ ہاں۔ ایہناں پائی ہوئی۔ کلی تہاڈی ہے؟ اچھا، ایتھے بی بی دا کوئی نہیں؟ اچھا، کی کی سامان، تسی کیہڑی جگہ توں آئے؟ اسی اڈے محسن وال۔ ہیں؟ اڈے محسن وال توں۔ ایتھے کھلو۔ کتھوں آئے؟ اڈے محسن وال توں۔ اڈے محسن وال؟ محسن وال۔ اچھا، ایہہ کیہڑی تھاں تے آ؟ ایہہ میاں چنوں۔ میاں چنوں کول۔ میاں چنوں توں پہلی سائیڈ۔ اچھا، منجیاں ڈاہیاں ہوئیاں تے اتے کلی پائی ہوئی۔ تے آپدا کھان پین، روٹی پانی؟ ہوٹل توں۔ اچھا، ہوٹل توں۔ اچھا، چاہ وی دھری ہوئی نال۔ اچھا، چاہ اپنی پکا لیندے۔ ایدھر دکھایو جی، آہ ساریاں توں قیمتی شے دکھان لگا۔ ایہنوں جگنی سددے آ جی۔ میں کہیا سی نا تہانوں کتے وکھاواں گے جگنی، ایہہ چاندی دی اے جی۔ تے اگے وقتاں دے وچ ایہہ جگنی سونے دی ہوندی سی۔ ایویں گل اے، ہن چاندی دی۔ ہاں جی، تسی ایہنوں کی سددے آ؟ اسی ایہنوں لوکٹ سددے آں۔ نہیں نہیں، آہ لوکٹ تاں تھلے آ نا، آہ اتلا آہ۔ ایہنوں ڈھولنا سددے آں۔ ڈھولنا، ڈھولنا۔ رکھ سددے آں، رکھ۔ رکھ، ڈھولنا۔ ہاں جی۔ تے ایہنوں نا جی ساڈی پنجابی دے وچ ایہنوں اصل چ جگنی سددے سی۔ اگلے بندے اوہ تحفہ دیندے ہوندے سی، ایہہ سونے دی وی ہوندی، چاندی دی وی ہوندی۔ تے ہوندی آہی اے جگنی۔ میں اپنی گھوڑی دا ناں جگنی رکھیا۔ تے میں بندیاں نوں آکھیا سی تہانوں جگنی وکھاواں گا۔ آئے ہائے ہائے، میرے بھرا نے پائی، ایدھر دکھائیں۔ آہ وی جگنی۔ ہاں، ڈھولنا۔ نہیں، ڈھولنا تسی سددے آ نا، اسی جگنی سددے آں۔ ہاں جی، آہ تویتڑی آ جی، آہ تویتڑی آ۔ ایہہ کیہڑے ملک تے آ گئے اسی؟ سارا کچھ۔ آہ تویتڑی۔ ایہہ پنجاب اکٹھا اے۔ کیا بات۔ پنجاب اکٹھا جی۔ ایسے نوں میلہ سددے آ۔ ہاں، پنجاب۔ واہ بئی۔ آہ گانا کہواں گے۔ ہاں، ہاں۔ ہاں۔ گل دی گانی۔ گل دی گانی۔ گل دی گانی۔ ہاں۔ چھلا گل دی وے گانی۔ واہ بئی۔ اچھا، چاہ اپنی پکاندے آ۔ اوہ کدھر گیا بھائی اوہ؟ اوہ تویتڑی اے جی۔ کہندا وی روٹی پانی اسی کھاندے آں ہوٹل توں تے چاہ اپنی اے۔ چاہ اپنی۔ اچھا جی، ایہہ کنا اج پہنچے آ میلے تے، کل پہنچے؟ سانوں اج دوجا دن ہو گیا۔ دوجا دن ہو گیا۔ تے کنے کو جانور لے کے آئے؟ جانور ایتھے لے آئے 60، 70۔ ماشاءاللہ۔ ویچن واسطے؟ ویچن واسطے۔ وچ ڈاچیاں وی آ؟ ڈاچیاں وی، بوتے وی، اونٹھ وی، جیہڑا شے آئی اے۔ اچھا، تے کوئی ہوئے سودے کوئی؟ ہاں، کوئی پنج ست ویچے آ، باقی کھڑے۔ اچھا، ساریاں توں جیہڑا مہنگا وکیا، اوہ کنے دا وکیا؟ 5 لکھ دا۔ 5 لکھ دا وکیا۔ ہاں۔ اوہ ڈاچی سی کہ اونٹ سیگا؟ اونٹ سی۔ اچھا۔ ڈاچی ہلے وکی نہیں، کھڑی اے۔ اچھا، ہجے کھڑی اے۔ ہاں۔ ڈاچی تاں مہنگی ہوندی اے۔ اچھا، ڈاچی 6-7 لکھ دی ہوندی۔ 6-7 لکھ دی۔ ٹھیک اے۔ تے ایتکی تہاڈے ویکھن چ منڈی نوں کوئی فرق اے وی منڈی تتی ٹھنڈی اے؟ ٹھنڈی اے اگے نالوں۔ ٹھنڈی اے۔ بہت ہی ٹھنڈی اے۔ اوہ ٹھنڈی تاں جی، تہانوں پتہ ہی اے، زمینداری ٹھنڈے آ۔ ہاں جی، کوئی فصل نے آسرا نہیں کیتا۔ ست اٹھ فصلاں لگاتار ساڈیاں رل گئیاں تے فیر اوہ میلیاں چ کی اسی خرچہ کر پہلے عربی آؤندا سی نا، پہلے عربی آؤندا سی۔ ایتھے آؤندے سی؟ ہاں، حالات خراب نیں، اس وجہ توں عربی نہیں آیا۔ قطر چوں آندے سن، دبئی چوں آندے سن۔ اچھا۔ ہر سال آندے سن، بحرین دے وی آندے سن۔ ایتھے میلے تے؟ ہاں جی۔ واہ، واہ۔ اس دفعہ نہیں آئے نا، حالات دی وجہ، جنگ دی وجہ توں۔ دیکھو جی، ایہہ تاں بڑی وڈی گل جی۔ اسی اس ٹائم محمد پناہ رحمت اللہ علیہ میلے تے کھلوتے آں۔ اوہ دسدے وی ایتھے عرباں چوں لوک خریدن آندے سی ڈاچیاں۔ اس دفعہ جنگ اے نا، نہیں آ رہے، کوئی وی نہیں آ رہا۔ تسی ایتھے کی کردے منڈی چ؟ ایہہ ساڈا مال اے نا ایتھے، تے اسی ددھ دا کم اے ساڈا ایتھے۔ تسی ددھ ایہناں نوں خریددے ایہناں کولوں؟ ددھ اسی خریدنے آں ایہناں کولوں۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، ٹھیک اے۔ سوئیاں ہوئیاں ڈنگر آندے۔ ساڈے رشتے دار نیں، اوہناں دا مال لے کے وی آئے نیں ایتھے، اوہ ویچدے وی نیں۔ ساڈا وی کم اے لین دین دا وی۔ اچھا، دیکھو نا، ہر بندے دا رزق جڑیا میلے نال۔ تے منڈی دا حال کوئی نہیں اس دفعہ، بالکل۔ اچھا، جے تسی کوئی پچھلے سال جے کسے عربی نوں ڈاچی ویچی ہووے، اوہ کنے کو دی لیندے سی، کوئی پتہ جی، چیتے؟ ڈاچیاں تاں بڑیاں سر، 50 لکھ دی وکی جی، عربی لے کے پچھلی دفعہ۔ 50 لکھ دی ڈاچی پچھلی واری گئی اے، 50 لکھ دا اٹھ وی گیا جی۔ اس دفعہ تن نگ لے گیا عربی، تقریباً مہینہ کو ہو گیا جی۔ ہاں۔ ملکاں دیاں ڈاچیاں نیں کہ امبریلیاں ہوندیاں نیں۔ ہاں، ہاں۔ اوہ تقریباً تن ڈاچیاں لے گئے نیں 1.5 کروڑ دیاں۔ اچھا، اوہ جیہڑی تسی دس رہے آ ملگدا برادری دی؟ ہاں جی، ملگدا برادری۔ اوہ قیمتی ڈاچی اوہناں کول؟ اوہ ڈاچی اوہناں کول قیمتی ہوندی نا، اوہ ٹورا پھیرا رکھدے نیں، خوبصورت ڈاچی ہوندی اے۔ اور وی زیادہ عرب والے پسند ہی اس ڈاچی نوں کردے نیں۔ کیا بات اے جی۔ اچھا۔ مڑیچی ڈاچی نوں پسند گھٹ کردے۔ آہ دیکھو نا، ہن ٹرے آ رہے آ کتے تھک کے۔ بڑی مہربانی جی، تسی بڑی معلومات دتیاں سانوں۔ ایہہ تاں ساڈے گل دماغ چ وی ہے نہیں سی وی عربی آ کے ایتھوں ڈاچیاں لیندے آ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ایہہ کیہڑی جگہ توں آئے جی تسی؟ کروڑ پکا جی۔ کروڑ پکا توں؟ جی۔ ماشاءاللہ۔ تے کنے جانور لے کے آئے؟ دو جانور لے کے آئے۔ تے کاہدے تے آئے آ؟ ڈالے تے آئے۔ ڈالے تے آئے آ۔ کدوں آئے آ؟ پرسوں دے آئے آ۔ اچھا، پرسوں دے آئے آ۔ تے کوئی ویچن آئے آ ایتھے؟ ویچن آئے آ، وکیا نہیں ہالے۔ وکیا نہیں، منڈی ٹھنڈی آ اونٹھاں دی، اونٹھاں دے حالات ٹھنڈے آ ایتھے۔ ٹھنڈے آ، ٹھنڈے آ، نہیں وکیا مال ہالے۔ وکیا نہیں ہجے۔ جی۔ تے ایہہ جوڑی کنے کو دی اے ایہہ؟ جوڑی 7 لکھ دی۔ 7 لکھ دی۔ اچھا، تسی گھابرنا نہیں، اللہ وکاؤ گا۔ اللہ وکاؤ۔ ہاں۔ بالکل، گھابرن دی کوئی گل اے۔ تے کنے دن ہور ایتھے؟ ہور 2 دن۔ اچھا، ہور 2 دن۔ جی۔ ایہہ دوویں ڈاچیاں؟ نہیں، توڈے نیں، نر نیں۔ اچھا، دوویں توڈے آ۔ کنی کو عمر دا اے ایہہ؟ 3-3 سال دے آ۔ 3-3 سال دے۔ اچھا، جوان نہیں ہوئے؟ نہیں جوان ہوئے۔ اچھا، جوان نہیں ہوئے اجے۔ بچے آ۔ اجے بچے آ۔ اجے بچے۔ توڈے آ۔ بڑی رونق آ جی۔ ہاں جی، ہاں جی، بڑی رونق آ۔ واہ۔ وچارے اونٹھ وی کھلو کھلو کے بہہ گئے۔ دیکھو کداں سرمے، چاچا بوٹیا۔ ہاں، تھک جاندے وچارے۔ تھک جاندے آ۔ میں تیرے سپیکر لانا، توں آہ سرما پایا تے ڈیزائن پئے دکھا اونٹھ دے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ پسند آیا کم؟ کیا بات آ، ماشاءاللہ۔ کنی محنت چاچا کیتی۔ کنی محنت کیتی آ جی۔ آہ دیکھو جی، ڈیزائن بنائے آ اونٹھ دے، اکھاں دے اتے، ایہہ کناں دے کول۔ کیا بات آ جی، کیا بات آ۔ بہتا لگ گئے نا چاچا جی۔ ہاں، نہیں، نہیں۔ ہاں، ڈیزائن اپنے وی پا دو۔ آہو، ایہہ وی ہو سکدا وی اپنے نہ بنا دیوے۔ رب دی ذات نے ایڈی طاقت رکھی آ۔ کچھ نہیں کہندا، کچھ نہیں کہندا۔ اوہنوں سمجھ آ گئی۔ آ گئی، آ گئی وی میں کچھ نہیں کہنا۔ رب دی ذات نے نا جی۔ کیا بات آ جی، ہاں جی۔ ایہدے مینوں وی دکھا دے، اونٹھ دکھائی جائیں۔ ایہہ منہ نال بندے نوں چک کے نا، ہاں جی، ہاں جی، تے ایداں گھما دیندا۔ گھما دیندا، گھما دیندا۔ ایہدے چ کوئی شک ایہدے چ، ایہدی دھون دے وچ نا طاقت ہی اینی۔ طاقت ہی اینی۔ ہاں جی۔ دوسرے جانور اونا ریڑھے چ وزن نہیں کھچدے جنا ایہہ اپنے کنڈ تے رکھ کے اٹھ کے کھڑا ہو جاندا۔ ایتھے پلانا کوئی پیا نہیں؟ نہیں۔ اوہ پلانے اگے تہانوں دکھا تے۔ اوہ پلانے اوہی سی جیہڑے اتے پائے سی اگے، سجائے سی۔ لڑ پائے سی، سجائے سی تے اوہ دنیا بیٹھی جا رہی سی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ پلانے سی بندے بہن والے، سواریاں بہن والے۔ سواریاں بہن والیاں۔ جیہڑے وزن ڈھون والے، اوہ ہور ہوندے نیں۔ اوہ ہور۔ ہاں جی۔ ایہہ نا جی اسی صرف تہانوں وکھایا اک واری اونٹھاں دی جتھے منڈی آ، بلکہ منڈی ایہہ نہیں وی آہ سارے اونٹھ ایتھے آ، ایداں دی کئی تھاں تے اکٹھے ہوئے آ۔ کئیاں تھاواں تے آ جی، ہاں جی۔ آ جا، کلفی کھا لئی، آ جا۔ کلے کلے نے کلفی کھا لئی اے تے ہن آ گیا توں۔ تے ایتھے تھاں تھاں تے ڈاچیاں اکٹھیاں، جنیاں کو ایتھے آ، اینیاں کو گانہہ آ۔ ہاں جی، ہاں جی۔ اس حساب نال ہے۔ اگانہہ جانے آں، تہانوں وکھانے آں گانہہ جا کے وی۔ شام ہو گئی آ، جنا کو اج دکھا ہویا تہانوں میلہ وکھاواں گے، باقی سویرے دکھاواں گے۔ انشاءاللہ۔ آہ بندے نال گل کر لئیے۔ کی ناں تیرا؟ عبدالرحمن۔ ماشاءاللہ۔ کتھوں آیا؟ بابے حاجی شیروں۔ بابے حاجی شیر، واہ بھئی واہ۔ جیہڑی جماعت آئی سی اوہدے نال سی توں؟ ہاں جی۔ اچھا، تے ہن تیرے کتھے آ ابا تیرا نال؟ نہیں، میرے چاچو ہیگے نیں، اوہ جماعت کل چاڑھی، اج نہیں چاڑھے۔ اچھا، اونٹھ کنے کو لے کے آئے؟ کوئی لے آؤ، ساڈے اونٹھ کھڑے نال، تہانوں وکھائیے۔ ہیں؟ واہ بھئی واہ، چلو جی اونٹھ دکھاؤ عبدالرحمن صاحب۔ لؤ جی، عبدالرحمن صاحب سانوں لے کے آئے آ آپدا اونٹھ، ہاں، وکھان واسطے۔ دکھان لگی۔ ہاں۔ اچھا جی، آہ اونٹھ آ تہاڈا؟ ہاں جی، ساڈے آہ اونٹھ آ۔ واہ بھئی واہ۔ ایہدا کی ناں رکھیا؟ کبوترا۔ کبوترا؟ ہاں جی۔ واہ بھئی واہ۔ واہ بھئی۔ ایہہ تینوں آہندا کچھ نہیں ایہہ؟ نام ہی رکھیا ای اونٹھ دا۔ ایہدی عمر کنی اے؟ 5-6 سال۔ 5-6 سال۔ ایہہ ویچن آیا توں؟ ہاں جی، ویچنا۔ کنے دا دینا؟ جنے دا لے لو۔ کنے دا لیا جی ایہہ تسیں؟ 8 لکھ۔ 8 لکھ دا لیا؟ 7 لکھ 70 ہزار دا۔ 7 لکھ 70 ہزار دا عبدالرحمن کہندا میں لیا۔ ہاں۔ اگانہہ کہندا تسیں دسو جے لینا تے۔ لینا تے بھائی منافع نال دینا۔ اونٹھ تیرا سوہنا سجایا ہویا۔ تے کنیاں ڈاچیاں لے کے آیا؟ ڈاچیاں نہیں، سارے اونٹھ نیں۔ اک آہ کھڑا، اک آہ کھڑا، آہ کھڑا تے اک آہ کھڑا مگرلا جیہڑا بیٹھا۔ ایہہ رنگاں چ فرق آ، کوئی کالے آ تیرے، کوئی چٹے آ، ہے نا؟ ایہہ نسل ہی ہوندے نیں۔ اچھا۔ نسل نسل ہوندی، کوئی مڑیچا، کوئی سندھی، کوئی دیسی۔ کیہڑی کیہڑی نسل؟ مڑیچا، سندھی، دیسی، مدری ڈولی دا سارے نسلاں ہوندیاں نیں اک دی۔ مڑیچا، سندھی، مدری ڈولی، کیا بات آ نکی۔ ہیں؟ عمر کنی تیری؟ عمر میری 11 سال۔ 11 سال۔ ماشاءاللہ، 11 سالاں۔ 11 سالاں چ کاریگر رہندا جو ڈاچیاں چ۔ ڈاچیاں چ۔ جیہڑا کاروبار اوہناں دا۔ ہاں۔ کیا بات۔ آہ سارے ساڈے اونٹھ میرے چاچو دے۔ آہ کیہڑا وی میچا؟ ایہہ مڑیچا۔ مڑیچا؟ مڑیچا۔ ایہہ مڑیچا۔ ہاں، واہ وے منڈا۔ کیا بات اے، منڈا جاندا۔ اوہ ایتھے کو آہ دیسی اے تے آہ اوہدے نال کی اے، مڑیچا دیسی رلواں۔ اچھا۔ آہ دوویں بھرا نیں۔ کیہڑے دا پیندا ساریاں توں؟ ایہدا۔ مڑیچے۔ مڑیچے دا؟ مڑیچا مہنگا ہوندا۔ مڑیچا مہنگا۔ واہ بھئی واہ۔ ایہہ اپنے راوی دی نسل آ ایہہ؟ ہاں جی۔ نیلی، ساڈے دریا نیلی راوی۔ اچھا۔ نیلی راوی دا۔ واہ بھئی واہ۔ واہ۔ واہ جی واہ، واہ عبدالرحمن۔ تے جیویں ایہنوں ڈاچی سددے آ، ہور ایہنوں کی کی سددے آ؟ توڈا کی، کیہنوں سددے آ؟ توڈا، جیہڑا مرضی، جیویں مرضی سدو، تہاڈی مرضی دی گل۔ کی کی سددے آ؟ کیمل سددے نیں، اونٹھ وی سددے نیں، کیمل ہور شے سددے نیں۔ کیمل وی سددے نیں، اٹھ وی سددے نیں۔ واہ بھئی واہ۔ کیمل سددے انگریزی چ؟ انگریزی چ نہیں، ایہہ پنڈاں دے لوک جیہڑے۔ اچھا، پنڈاں دے نیں کیمل۔ مہاجر جیہڑے پڑھے لوک ہوندے نیں۔ مہاجر جیہڑے پڑھے ہوئے نیں نا، اوہ سددے نیں بھئی۔ اچھا، کیمل سددے، ڈاچی سددے، اونٹھ سددے۔ بوتی سددے، ڈاچی سددے۔ اونٹھ سددے نیں۔ واہ۔ ہن میں آپدے چاچو نوں بلا لینا۔ چلو جی، ٹھیک ہو گیا۔ اوہنوں، ہاں، اوہ سد پے گئی اوہنوں مگروں۔ سد پے گئی جی۔ کم the time آ۔ میلے تے بیٹھے آں جی، محمد پناہ رحمت اللہ علیہ بابا جی دا میلہ لگا، بڑی رونقاں لگیاں۔ پورے پاکستان دے وچوں دنیا اکٹھی ہوئی اے، کوئی ویچن آیا، کوئی خریدن آیا۔ ایہہ اسیں تاں کہندے آں سرکار نوں وی میلے لگنے چاہیدے آ۔ اک تاں ساڈی رونق آ، سانوں دکھ بھل جاندے آ۔ جیہڑیاں فصلاں دے رگڑے سانوں لگے ہوئے آ نا، ایہہ سانوں میلے ای بھلا سکدے آ، تسیں تاں بھلا نہیں سکدے۔ دوجی گل ایہہ آ بئی ایتھے کاروبار بڑا ہوندا میلیاں دے اتے۔ اک بندہ ریڑھی وی لاندا نا چھولیاں دی، اوہ وی کوئی چار آنے وٹ کے جاندا۔ میلیاں نوں اڈیکدے ہنے آں اسیں، میلے آندے ای کاروبار لے کے آ۔ ہن جیویں تسیں آہ دیکھ رہے آ، سارے بھرا آپدا رزق لے کے آئے آ، کوئی رزق ویچن آیا، کوئی خریدن آیا، ایداں کر کے خرید و فروخت تھوڑی۔ بئی تہانوں اگے دسیا نا بئی ہر منڈی میلہ نہیں ہوندی، پر ہر میلہ منڈی ہوندا۔ ایہہ میلہ منڈی اے، ایہہ پورے پاکستان دے وچ ایہہ مشہور آ تاریخی میلہ۔ ضلع ساہیوال، اڈا کمیر والا، میلہ بابا جی محمد پناہ رحمت اللہ علیہ۔ تے فیر اس میلے دا ہے تاں ایتھے ہور وی سارے ڈنگر آندے، گھوڑیاں کھلوتیاں اودھر وک رہیاں، وکھرے وکھرے منڈیاں لگیاں، پر ڈاچیاں دا کوئی خصوصی جوڑ اے اس میلے دے نال۔ تے بڑے بزرگ بندے وی بیٹھے آ تے کوئی گل بات وی کردے آں کسے نال۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ بابا جی، کیہڑی جگہ توں آئے آ جی؟ بہاولپور۔ بہاولپور توں؟ جی ہاں۔ اچھا، تے ویچن آئے آ کہ خریدن آئے آ بابا جی؟ نہ، لون آیا۔ اچھا، لون آئے آ تسیں۔ جی ہاں۔ تے بابا جی، کنی عمر ہو گئی تہاڈی؟ ساڈی عمر سن 50 دا جم اے۔ سن 50 دا جم آ، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ صحت تندرستی دیوے جی تہانوں۔ تے تسیں ڈاچیاں دا شوق کنا پرانا تہاڈا جی؟ ساڈے پیو دادے لاؤں ڈاچی وگی آ رہی اے۔ اچھا جی۔ ہاں۔ بابا جی، جے کوئی ڈاچیاں دی نسل تے گل کریے، تے ایہہ نسلاں کیہڑیاں کیہڑیاں ایہدے چ موٹیاں موٹیاں؟ اوہ نسلاں بڑی بڑی مڑیتیاں وی ہین پئے، نسلاں ہور ہن ڈاچیاں۔ اچھا جی۔ ہاں، ایہہ چنا دیاں دیسی۔ ایہہ جیہڑی ساڈے والا پاسا راوی دا، اسیں راوی دے رہن والے آں۔ ایہہ ادوں دی رلدیاں۔ اچھا۔ ہاں، اوہ ڈاچیاں ای رلدیاں۔ تے اوہ تہاڈے والے پاسے دیاں ڈاچیاں تے ایہناں ڈاچیاں چ کوئی فرق وی اے؟ ایہناں چ فرق کوئی نہیں۔ اچھا، فرق کوئی نہیں۔ ہاں۔ سناپے ساڈے بنے دی وادھو اے تے ددھ جے دے دے۔ ہاں، اوہ گل نیلی راوی مجھ والی آ گئی۔ بابا جی کہندے آ سناپ، جی جی جی، سناپ چ بہاولپور والی ڈاچی وادھو آ تے ددھ چ ساڈے اس راوی والے پاسے دی۔ تے بابا جی، ڈاچی دی عمر کنی کو ہوندی اے؟ عمر کرماں والی، اللہ ودھی تے 10-10 سوئے، 11-11 سو جاندی، 12-12 سو جاندی۔ سو جاندی اے۔ ہاں۔ اینی کو عمر ہے جی۔ ہاں۔ تسیں آپدی ہوش دے وچ ڈاچی کنے کو دی لئی آ، سستی توں سستی؟ ہن تاں گل لکھاں تے آ نا۔ اساں 500 دی شروع ہوئی اے۔ سوئی ہوئی 500 دی؟ 500 دی۔ بلے۔ 500 دی چلی، 1000 تے، 1000 چلی، دو تے، ترے تے، چار تے۔ ہن تاں لکھاں تے وگ گئی اے۔ ہن تاں لکھاں تے۔ ہاں۔ ہن تاں 500 دا اک تھن دا ددھ ہوندا ڈاچی دا۔ 500 دا دیندے ای نہیں اگلے۔ ہاں۔ ہن لکھاں تے چلی۔ دیندے ای نہیں۔ 700 نوں تاں ددھ دیندے نیں اگلے۔ بابا جی، اک گل نا اسیں سندے آں بئی ڈاچی نوں کھلو کے نہیں تسیں پال سکدے۔ ایہہ گل سچی اے بئی یعنی کہ ٹر کے پلن والا جانور آ؟ ایہہ کھلو تے پالن تے پٹھے کھوائی رکھو تے مڑ وی نہیں صحیح رہندی، ٹر تے چنگی رہندی۔ ٹر کے پلدیاں اے۔ اچھا۔ اچھا، ہن تسیں آئے آ تے کوئی جانور لیا، کوئی خریدیا؟ کوئی نہیں لیا، نہیں دیندے۔ اچھا۔ ہاں۔ ایہہ مل زیادہ منگدے پئے؟ زیادہ۔ اگلے 50-50 لکھ منگدے پئے۔ بلے، بلے، بلے۔ اچھا۔ کروڑ کروڑ منگی جاندے، نہیں دیندے۔ نہیں دیندے۔ ہاں۔ کدوں دے آئے ہو تسیں؟ کل دے۔ کل دے آئے آ، ہجے گل نہیں بنی۔ نہ۔ تے ہن ہجے کنے دن رہنا؟ اسیں ہن اج منڈی بیٹھا سی، اچھا۔ بیٹھا سی۔ ہن وگ جاساں، وگ جاساں وڈے۔ وڈے والے۔ ساڈے مطلب دا دور جیہڑا ہویا، اوہ اگلے دیندے نہیں، وگ جانا گھر۔ ہاں۔ نہیں تے جے تسیں جیہڑا مل لانے آ، ہاں۔ اوہ جنے دی ڈاچی ہے، اونے دا لا رہے آ نا، مل صحیح لا رہے آ تسیں؟ اسیں؟ ہاں جی۔ اسیں تاں آپ ولوں وادھو پئے لیندے آں، اگلے نہیں مندے۔ ہاں۔ بابا جی کہندے مل اسیں پورا لا رہے آں، بندے دے نہیں رہے۔ کوئی لاندا یار، ایہہ دو ویچ آئے، 1 کروڑ تے 75 لکھ دیاں۔ اچھا۔ ساڈیاں تاں 10-10، 12-12 لکھ لاندا اے۔ ایتھے میرے کول آ، ایتھے۔ چس بڑا، چس۔ نہیں او۔ اچھا۔ بابا آہندا بئی مل صحیح نہیں تسیں منگ رہے یار، میں پورا لا رہیا، بابا کہہ رہیا۔ نہیں، نہیں، پورا کون نہیں لا۔ اچھا۔ پورا نہیں لاندا تے اپنا اک مقابلہ نہیں۔ ہاں۔ میں 25 لکھ لایا ڈاچی دا، دے۔ اچھا، ماشاءاللہ۔ پورا نہیں لایا۔ بابا کہندا اک ڈاچی دا میں 25 لکھ لایا تے فیر وی نہیں دتی اوہناں نے۔ ہاں، نیڑے نہیں آون دتا۔ نیڑے نہیں لایا۔ تینوں نیڑے آون ای کسے کو نہیں دیونا۔ نہیں، بابا، ہور نہیں دینا۔ شغل میلے لگ رہے، بندے ہس رہے۔ 1 کروڑ تے 70، 75 لکھ دی۔ 1.75 کروڑ دی دوڑ اے۔ بابا جی، تسیں دسو ایہی گل۔ تسیں ڈاچیاں کنے دیاں ویچیاں سی؟ ایویں جو تھوڑا دس دے ایویں وکی۔ بابا، تیری زبان دی گل سننی اے نا۔ یا ایویں وکی 75 تے 1 کروڑ۔ 1 کروڑ 75 لکھ دیاں۔ کنیاں سی بابا جی؟ دو، دو۔ ایہہ پچھلے سال دی گل آ؟ ہن دوویں بھیناں، اک توڈی تے اک کراس۔ بابا جی، اوہناں چ کیہڑی خوبی ایسی سی، اینی قیمت لگی اوہناں دی؟ اوہناں دے منہ سوہنے، رنگ سوہنے بگے۔ اچھا، بگے رنگ سی۔ ہاں۔ تے اوہ اپنے ایتھوں دے بندیاں نے لئی کہ باہر دے نیں؟ نہیں، نہیں، باہر دے، ایتھوں دے تاں لیندے ہی۔ ایتھوں دے گھراں وگدے۔ تاں 20-20 دی لے لیندے یا 15-15 دی، ایہو کجھ۔ اچھا، اچھا، اوہ باہر دے۔ ہاں۔ عربی سی اوہ؟ ہاں۔ اچھا، اچھا۔ اللہ تعالیٰ جی تہاڈے اوہ ورتنے نصیب کرے، تہاڈا رزق آ۔ ایہہ جیویں حالات دس رہے آ، کہندے وی پہلاں عربی ایتھے عام آ جاندے سی لین، میلے تے وی آندے سی؟ بابے کول ہی آندے نیں پہلے۔ ہاں، بابے کول آندے، بابے دی ڈابی۔ اوہنے آکھنا وی بابے کول ہی آندے عربی، بابا آہندا میں ڈب چ لئی پھردا۔ پتہ ہی کی گل اے، عربی دبئیوں ٹکٹ کٹانی اے، اوہنے سدھا بہاولپور آنا اے۔ ہاں۔ بابے دا گھر نزدیک اے۔ ہاں۔ بابا اوہناں دی بڑیاں دعوتاں پکاندا اے، بڑے بڑے اوہناں نوں۔ دعا سلام، تعلق بن گیا نا۔ ڈاچیاں والیاں دا ڈاچیاں والیاں نال پیار تاں ہوندا۔ تسیں ویچنا اے کہ خریدنا اے؟ نہیں جی، اسیں ویچن آئے آں۔ کوئی وکی اے فیر؟ نہیں، کوئی نہیں۔ تے فیر اوہ بابے دی گل تاں ٹھیک اے۔ بابا سچا جی۔ ایہناں دی ڈاچی وی کروڑ دی پہلے لگا سی، ڈاچیاں تے دتیاں نہیں۔ اچھا۔ عربی لا کے کروڑ ایہناں دی ڈاچیاں دا۔ ہاں۔ تناں ڈاچیاں دا۔ نہیں، ڈاچی فیر قیمتی اے نا جی۔ ہاں جی۔ تے اوہ فیر مل ایتھے لبھ نہیں رہیا۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں، نہیں لبھ رہیا۔ لبھ جوگا۔ نہ لبھے تے فیر کی آ، آپاں شوق نال رکھیے۔ ہاں، ماشاءاللہ، سو پین گیاں، ودھ پین گیاں۔ نسل تے چنگی اے نا اوہناں کول۔ ہاں۔ بڑی مہربانی جی، اسیں تہاڈا ٹائم لیا جی۔ مہربانی، کوئی مسئلہ نہیں۔ ایتھے بابا جی آ جاؤ، ایتھے آ جاؤ۔ نہیں، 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 ایتھے آؤ۔ تسیں بیٹھو، اسیں چلے آں۔ بہہ جاؤ۔ اللہ سلامت رکھے جی، ایداں ہی رونقاں اس میلے دیاں بنیاں رہن۔ تسیں ویکھ رہے آ دنیا کیویں، بندے ہاسے مخول کر رہے آ، شغل میلے ہو رہے آ۔ تے ایہہ میلے جی ساڈے تاں دل کردا وی ہر مہینے میلہ لگے، اینی رونق آ۔ ہاں، ایہہ سال پچھوں نہ لگے، مہینے پچھوں لگے۔ بڑی مہربانی۔ دب لو جی۔ اسیں جی ایس ٹائم منڈی دا سب توں سوہنی کڑھائی ہوئی جیہڑے اونٹھ دے اتے اوہ تہانوں وکھا رہے آں۔ بھائی، تہاڈا اونٹھ اے؟ بالکل اپنا اے۔ اچھا، تسیں کیہڑی جگہ توں آئے آ؟ ساہیوال توں۔ اچھا، آہ 51 پانجل پنڈ اپنا۔ اچھا، 51 پانجل۔ جی۔ ماشاءاللہ۔ تے آہ کڑھائی کاہدے نال کیتی ہوئی اے جی؟ ایہہ قینچی نال کیتی اے جی۔ اچھا، ایہنوں کنا کو ٹائم لگا؟ ایہہ 2 دن لا دتے آ۔ اچھا، قینچیاں نال؟ قینچیاں نال۔ آہ پھل سارے اتے بنائے؟ بالکل، ڈیزائن بنایا ایہدا۔ واہ واہ۔ تے ایہہ وی کوئی خاص کاریگر ہوندے کہ تسیں آپ بنا لیندے آ؟ نہیں، نہیں، کاریگر کرنا پوندا اے۔ اچھا، اچھا۔ استاد کول ہوندا۔ ہاں۔ مڑ اوہ سکھاندا والا۔ ہاں۔ ہاں جی، استاد توں بنا نہیں کتری جاندی۔ ہاں، ایدھروں دی وی دکھاؤ جی گھم کے، بہت سوہنا۔ پروں وی دکھا دیو۔ بڑی سوہنی کڑھائی ہوئی اے۔ جی۔ تے توں فیر ویچن آیا؟ وک گیا، ویچ لاں گے، نہیں تے آپاں شوق نال رکھیا ہویا۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ نہیں، وی آیا تاں منڈی چ ویچن ہی آ۔ ہاں جی، ویچن ہی آیا۔ ہاں۔ ایہدا رنگ اونج کالا، کدھر گیا بندہ؟ جی؟ ایہدا رنگ میں کہیا وی اونج اونٹھ دا کالا گنیا جاؤگا؟ ہاں جی، کالا گنیا جاؤگا۔ ہاں، ایہہ کیہڑی نسل آ؟ دیسی۔ دیسی، اپنے راوی دا؟ ہاں جی۔ ہاں۔ کنی کو عمر آ اونٹھ دی؟ ایہدی ہو گئی 6 سال۔ 6 سال۔ چلو، ماشاءاللہ جی، سانوں لنگھے جاندے سی نا تے اوہدی کڑھائی بڑی سوہنی لگی۔ اسیں کہیا وی اسیں تہاڈی گل کرانے آں بائی نال۔ ایتھے منڈی چ کڑھائی کرن والے آئے ہوئے اونٹھاں دے؟ نہیں، ایتھے ہن ایس ٹائم کوئی نہیں۔ اچھا، ایس ٹائم کوئی نہیں۔ ہاں جی۔ تے جے اوہ مل دی کرانی ہووے اک اونٹھ دے اتے، کنے دی کردے او؟ ایہہ 10,000 روپیہ لگدا اے۔ 10,000 روپیہ؟ ہاں جی۔ ہاں۔ تے قینچیاں نال ہونی؟ قینچی نال ہونی۔ محنت تاں ہے نا جی۔ بالکل ہے۔ واہ۔ لو جی، شام the time آ، کہہ لو وی ہن نھیرا ہو رہیا، ہن تاں پکھو وی جا رہے آ گھراں نوں، تسیں دیکھ رہے آ۔ تے ایتھوں مال وی خاصا مڑ گیا، شام ہو گئی۔ اسیں وی ہن جانے آں، اسیں آئے تھوڑا جیہا چرکا سی۔ تے ساڈی دل آ وی اسیں تہانوں نا جیہڑا پنجاب دا سب توں سوہنی نسل آ نا گنی جاندی، اوہ مال آ ملگدیاں دا، ڈاچیاں دے وچ۔ ایداں ہی آ جی؟ جی، بہاولنگر۔ بہاولنگر دے وچوں۔ اوہ مال ساڈے آن توں پہلاں چلیا گیا سی تے اوہ کہندے وی سویرے آؤگا اوہ۔ ہاں جی، سویرے آؤ۔ سویرے، اسیں وی سویرے آ کے تہانوں اوہ مال وکھاواں گے جے رب نے چاہیا۔ تہانوں ہجے میلہ ہور پاسوں وی دکھانا۔ اوہ فیر سویرے میلہ ہے نا؟ جی سر، ہے۔ سویرے میلہ ہے آ، سویرے اسیں تہانوں اوہ دکھاواں گے۔ تے اج تاں فیر جنا کو کہہ لو وی دکھا سکے آں۔ آہ مگرلے پاسے تسیں دیکھ رہے آ، آہ رونق تہانوں وکھائی اے اسیں ڈاچیاں دی۔ ایہہ آ رہی اے جی کیمرے چ پچھوں، آہ مگرلے پاسے، کہہ لو ہزاراں دے حساب نال ڈاچیاں کھلوتیاں۔ ہاں، ایہہ تاں عرب ای بنیا پیا۔ ہاں جی، 150 چ سعودی آ گئے۔ رونق تاں زیادہ لگنی سی اگر عربی آ جاندے تاں، ہاں جی۔ شہزادے آ جاندے۔ اوہ چلو جداں مالک نوں منظور۔ تے ایہہ اک پاسا دکھا رہے آں، ایداں ای کہندے وی چار پاسے ڈاچیاں ای ڈاچیاں۔ تو سارے پاسے اکو واری تاں نہیں نا دکھا سکدے۔ نہیں، نہیں۔ سویرے جے رب نے چاہیا تہانوں دکھاواں گے۔ تے اج دی فلم پوری ہو گئی، نھیرا ہو رہیا۔ تے ایہہ دل چ سی وی میلہ بابا جی محمد پناہ رحمت اللہ علیہ وی تہاڈے تک پہنچانا، تہانوں وکھانا۔ تے اجے تہانوں ہور رونقاں وی دکھاواں گے میلے دیاں۔ جیوندے وسدے رہو جی، جتھے رہو سکھی رہو۔ ایہہ ساڈی اج دی فلم سی۔ تے اسیں تہاڈے وی بڑے شکر گزار ہاں، تسیں جی خصوصی ٹائم دتا۔ کل نوں فیر ملاں گے۔ انشاءاللہ۔ سر، تہاڈی مہربانی، تسیں سانوں ملے او جی۔